حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے ایک دن امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ لا يدخل الجنت قطاۃ، کہ یعنی چگل خور جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے ایک دن امام الانبیاء علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں بدترین دشمن نہ دساں کہ بدترین دشمن کون ہے؟ تو صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ بدترین دشمن کون ہے؟ حضور فرمایا کہ او شخص جس دے دو منہ نے۔ تو صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ دو منہ کس طرح ہو سکتے ہیں؟ تو حضور فرمایا کہ جڑا شخص چگل خور ہے اس دے دو منہ نے، اگر ایک دوست دے کول جاندا ہے ان دی چگلی لاندا ہے اور دوسرے دوست دے کول جاندا ہے ان دی چگلی لاندا ہے، وہ شخص کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر دھتکاریا جائے گا اور اللہ تبارک و تعالیٰ دی ذات ایسے شخص نو کدی بھی جنت دے اندر نہیں بھیجے گی۔ حدیث پاک دے اندر آندا ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے اسی ایک دن آقا علیہ السلام دے نال سفر تے جا رہے سی تو رستے دے اندر قبرستان آیا، تو قبرستان دے قریب دی گزرے تو حضور نے ارشاد فرمایا کہ انہاں دو قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔ پوچھا گیا یا رسول اللہ کس وجہ تو؟ حضور فرمایا کہ ایک چگل خور سی وہ لوگاں دیاں چگلیاں لاندا سی اور دوسرا جڑا ہے اپنے بشاب دیاں چھنٹاں تو نہیں سی باجدا۔ تو حضور نے انہاں دی قبر دے اتے ایک کھجور دیاں ٹہنیاں دو اتار کے انہاں دے اتے لائیاں۔ تو صحابہ اکرام نے عرض کی تھی یا رسول اللہ ایسا کرن دے نال کی ہوئے گا؟ تو حضور فرمایا جنی دیر تکرا ایک قبر دیاں ٹہنیاں ہریاں رہن گے انی دیر تکرا انہاں دے عذاب دے اندر کمی آئے گی۔ تو حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ تین لوگاں نو اللہ تبارک و تعالیٰ کدی بھی جنت دے اندر نہیں بھیجے گا۔ پوچھا گیا یا رسول اللہ وہ کیڑے تین لوگ نے؟ تو حضور فرمایا کہ جڑا شراب دا عادی شخص ہے انہوں کدی بھی اللہ تبارک و تعالیٰ جنت دے اندر نہیں بھیجے گا۔ دوسرا وہ چگل خور کہ جڑا چگلیاں لاندا ہے لوگاں دیاں اس شخص نو اللہ تبارک و تعالیٰ جنت دے اندر نہیں بھیجے گا۔ اور تیسرا اپنے والدین دا نافرمان جڑا شخص ہے انہوں بھی اللہ تبارک و تعالیٰ جنت دے اندر نہیں بھیجے گا۔ حضرت حسن بصری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اگر ایک دوست تیرے کول آ کے دوسرے دوست دیاں چگلیاں لاندا ہے تو پھر اے بھی تو ویکھ لا کہ او تیریاں بھی چگلیاں اس شخص دے